معراج نے دسیا لوگو ساڈے نبی تے اوتھے گئے نے جتھے نوریاں دا سردار بھی نہیں جا سکدا۔ کچھ ہی کہہ سکدے ہو محبت نہ؟ سبحان اللہ، سبحان اللہ۔ معراج مصطفیٰ تو اگلا عقیدہ کی حاصل ہویا؟ انبیاء کرام اپنی قبراں وچ بھی موجود نے، انبیاء کرام مسجد اقصی وچ بھی موجود نے، انبیاء کرام پہلے دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں آسمان وچ بھی موجود نے۔ اللہ اکبر، معلوم ہویا انبیاء کرام زندہ نے، جاوید نے، ویکھدے نے، سندے نے، جاندے نے، پہچاندے نے۔ معراج دی حدیث صحیح مسلم شریف، میرے نبی نے فرمایا مررت بقبر موسیٰ عند کثیب الاحمر انه قائم یصلی فی قبره۔ میں موسیٰ نبی دے مزار دے قریب تو نہیں گزریا، میں ویکھیا موسیٰ نبی اپنی قبر انور وچ کھڑے ہو کے نماز ادا فرما رہے ہیں۔ اچھی بول ذرا، سبحان اللہ۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں یونس علیہ السلام نو تلبیہ کہندے آں ویکھیا ہے، میں ہود علیہ السلام نو تلبیہ کہندے آں ویکھیا ہے، میں صالح علیہ السلام نو اونٹنی تے سوار ویکھیا ہے، میں موسیٰ علیہ السلام نو ویکھیا ہے، میں یوسف علیہ السلام نو ویکھیا ہے، میں ہارون علیہ السلام نو ویکھیا ہے، میں ادریس علیہ السلام نو ویکھیا ہے، میں عیسیٰ علیہ السلام نو ویکھیا ہے، میں یحییٰ علیہ السلام نو ویکھیا ہے۔ پڑھو سیاہ ستہ معراج مصطفیٰ دیاں حدیثاں، معلوم ہویا اے سارے نبی زندہ نے، اے سارے رسول زندہ نے۔ اگر پہلے نبی زندہ نے تے انہاں نبیاں دا سردار کیوں نہیں زندہ ہوئے؟ اللہ دی قسم، جڑا سچے دل نال نبی دی معراج نو مندا ہے او نبی نو مردہ نہیں سمجھ سکدا۔ بولو، رولا ہی مک جائے۔ معراج مصطفیٰ نے کسرہ کر دتیاں، جڑا نبی پاک دی معراج نو مندا ہے بابا جی او مردہ نہیں سمجھ سکدا حضور نو۔ مینوں دسو مسجد اقصی چ زندہ آئے سن کے مردہ؟ او بول چھڑو، تہاڈے وچوں جڑا زندہ نہ او بولے سبحان اللہ، مردہ نہ بولے، جڑا زندہ اچھی کہتے سبحان اللہ۔ مردے نے بولنا بھی کیے، مردے نے پڑھنا بھی کیے، اور انہوں نے نمازاں پڑھیاں نے، اس گل دی دلیل ہے کہ وہ زندہ نے۔ جے زندہ نے تے پھر ویکھ دے نے، اللہ اکبر سن دے نے، جے زندہ نے تے پھر جان دے نے، جے زندہ نے تے پھر پہچان دے نے، جے زندہ نے تے پھر مشکل آسان فرما دے نے۔ اچھی بولو ذرا سبحان اللہ۔ میں مدینہ شریف گیا، الحمدللہ تین مرتبہ جان دا اتفاق ہویا، دعا کرو اللہ پھر بلائے، بار بار بلائے۔ اوتھے ایک مولوی صاحب نے ملاقات ہوئی، مولوی صاحب کہن لگے ایتھے زندہ نے۔ میں کہا زندہ نے؟ کہندا جی اسی ماننے ایتھے زندہ۔ میں کہا پھر جے بندہ زندہ ہوئے سنے نا، اے عیب ہے نا؟ کہندا جی عیب ہے۔ میں کہا بندہ زندہ ہوئے ویکھے نا، اے عیب ہے نا؟ کہندا جی عیب ہے۔ میں کہا بندہ زندہ ہوئے پکڑے نا، اے عیب ہے نا؟ کہندا جی عیب ہے۔ میں کہا بندہ زندہ ہوئے کسے دے کام ہی نہ آ سکے، دسو اے عیب ہے کہ نہیں؟ کہندا جی عیب ہے۔ میں کہا میرے نبی ہر عیب تو پاک نے، جے زندہ منیا تے پھر من حضور سن دے بھی نے، ویخ دے بھی نے، جان دے بھی نے، پہچان دے بھی نے، تے غلامہ دیاں مشکلہ آسان بھی فرما دے۔ گل تو اڑے اتوں دی لنگی ہے، جنہوں سمجھ آئیے کہہ دے سبحان اللہ۔ مزہ نہیں آیا، ہاتھ چکے کہہ دے سبحان اللہ۔ تو دوستہ نگرمی، اے معراج مصطفیٰ کلو سنو سبق حاصل ہویا ہے کہ نبیاں نو مردہ نہیں سمجھنا، نبی زندہ نے۔ میرے نبی نے فرمایا سنے ابی داؤد شریف دی حدیث، سنے ابن ماجہ شریف دی حدیث، سنے نسائی شریف دی حدیث اور مشکاہ شریف دی حدیث، میں چالیاں کتاباں دے حوالے لال الحمدللہ انہا پیرا فقیرا درویشا سجدہ نہ صدقہ حدیث بیان کر سکنا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ تعالی حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق۔ اللہ نے زمین اتے حرام پر چھڑے ہے، زمین کسے بھی نبی دا جسم نہیں کھا سکتی، اللہ دا ہر نبی اپنی قبر وچ زندہ ہے، اللہ انہوں رزق عطا فرما رہا ہے۔ فرمایا الانبیاء احیاء فی قبورہم۔
قبورہم ویصلون اللہ دے سارے نبی اپنی قبراں وچ زندہ نے اور رب دیاں نمازاں ادا فرما رہے نے مرر تو بے قبر موسی اند کسیب الاحمر انہ قائم یصلی فی قبرہ ہی میں موسی نبی دی قبر نو ویکھیا موسی علیہ السلام اپنی قبر انور دے اندر کھڑے ہو کے نماز ادا فرما رہے نے جی سمجھ آئیے تو کہہ دیو سبحان اللہ اچھا تے ایک اور نقطہ سنو اے چند دن ہو گئے نے کراچی دے قریب سمندر وچ تیل اور گیس دی تلاش جاری سیٹلائٹ تو اشارے موصول ہوئے نے کہ اس سمندر وچ تیل اور گیس دا بہت بڑا ذخیرہ موجود ہے دعا کرو اللہ پاک پاکستان نو عطا فرمائے اگر وہ ذخیرہ مل گیا تو اڑیاں ساریاں ٹینشن مک جانا اور الحمدللہ بہت زیادہ امکان ہے لیکن میں ادھے وچوں ایک نقطہ حاصل کیتا ہے کہ کتھے وے سیٹلائٹ خلا وچ اتھوں دس رہا ہے کہ اس سمندر دی تہ وچ گیس بھی موجود ہے اور تیل بھی موجود ہے اس سیٹلائٹ نو پکڑ کے کسے دی قبر تے رکھیا جائے نہیں دس سکدا اندر عذاب ہو رہا ہے کہ ثواب ہو رہا ہے گل تہاڈے اتھوں دی لنگ گئی اے نیٹ نو پھڑ کے رکھ دیو اے منڈیاں نے موبائل پھڑے نے موبائل سٹ دیو گے قبر دے اوتے رکھ نہیں دس سکدے نیٹ نہیں دس سکدا کوئی چیز نہیں دس سکدی کہ قبر وچ عذاب ہو رہا ہے کہ ثواب ہو رہا ہے علامہ صاحب نبی پاک کی فرما رہے نے ہیں نبی پاک کی فرما رہے نے سبحان اللہ ہما رجلان یعذبان فی قبورہما اولہما لا یستتری اولہما لا یستتر من البول وآخر ما یمشی ان النمیمہ حضور دو قبرہ والے اندھے قریب تو انہیں گزرے فرمایا انہوں عذاب ہو رہے ہیں ایک پیشاب دے چھٹیا کو لو پریز نہیں سی کرتا دوسرا چگل خور سی دوستہ نگرامی دسیا قبر وچ کی ہو رہے ہیں فرمایا امتی امت مرحومت تدخلو فی قبورہا فی زنوب و تخرج من قبورہا لا زنوب علیہا تمہوسا بستغفار المومنین میری امت گنہگار امت قبرہ وچ جاندی یہ گناہگار ہوں دیئے قیامت والے دن باہر آئے گی میری امت کے سر کوئی گناہ نہیں ہوئے گا کیوں مومن مومنہ دے بارے چھ دعا مانگے رہن گے اللہ مومنہ دا قبرہ وچ بیڑا پار فرماندا رہے گا او اچھی کہہ جڑو سبحان اللہ سیٹلائٹ نہیں دا سکدا موبائل نہیں دا سکدا نیٹ نہیں دا سکدا دنیا جہان دیا مشینہ تے ٹکنالوجی دی ایجادات اکتشافات جنوں مرضی کسے دی قبر تے رکھ دیتا جائے کوئی شے نہیں دا سکدی کہ قبر چ عذاب ہو رہا ہے کہ ثواب ہو رہا ہے پر نبی پاک دس رہے نے ثواب ہو رہا ہے کہ عذاب ہو رہا ہے معلوم ہویا جتھے ساری ٹکنالوجی دی انتہا ہے جتھے ساری سائنس دی انتہا ہے اوے اتھوں میرے مصطفیٰ دی نظر علم اور خبر دی ابتدا ہے حضور دی انتہا کی ہے خدا جاند ہے یا خود مصطفیٰ جاند ہے بولو بولو سبحان اللہ تو پھر عقیدہ اعلی حضرت فاضل بریلوی دا برحق کے آپ کی عقیدہ بیان کر دینے سرے عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت و ملک میں کوئی شے وہ نہیں جو تجھ پہ آیا نہیں درود نو منن والا اچھی بولے صلی اللہ نبی یہ نا جڑا درود نو مندا بولے نا محبت نال صلی اللہ شفیع نا صلی اللہ محمد ایتھے پھر مولا علی شیر خدا یاد آگئے فرماندے نے لوگو منو وہ پتھر یاد ہے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیچھے پیچھے چل دا رہے ہوں سرکار اگے اگے چل دے رہے ہیں اس پتھر بچوں آواز آن دی رہی ہے السلام علیکہ یا رسول اللہ
میلاد کمیٹی والے ہو کئی لوگ سوال کر دے نے اے درود فیصل آباد دا بریلی دا بنیا ہویا درود اے او میں کہنا سنو تحقیق دی گل اے انہاں پیراں فقیراں درویشاں دے صدقہ 80 تو زیادہ کتاباں لکھیاں نے الحمدللہ ذمہ داری نال عرض کرنے ہیں درود ابراہیمی ادوں آیا جدوں نماز آئی تے پنج نمازاں کدوں آئیاں معراج دی رات جنوں سمجھ آئی او چیکا کہو سبحان اللہ نماز آئیاں تے درود ابراہیمی آیا آیا کہ نہیں آیا اس تو پہلے کیڑا درود سی پوچھو مولا مرتضیٰ کولو مشکل کشا کولو آپ مشکل حل فرما رہے نے فرمایا پتھر پڑھدا سی میں پتھر کولو سنیا ہے پتھر پڑھدا سی الصلاۃ والسلام علیکا یا رسول اللہ اللہ اے مولا علی فرماندے نے اے بولو کون فرماندے نے اوئے علی پاک نو مندے بھی ہے او کہ نہیں جڑا علی نو نہیں مندا او بندہ ہی نہیں ہاں جی ہاں جی اللہ اکبر اے علی پاک نے سانو عقیدہ عطا فرمایا ہے پتھر پڑھدا سی درود کی پڑھدا سی الصلاۃ بولو الصلاۃ والسلام علیکا یا رسول اللہ شاہ صاحب علی پاک دا ذکر رجب المرجب یہ بھی ہو جائے میں منقبت لکھی علی پاک دی کیونکہ اسی منن والے ہیں علی کے نام سے مشکل کشائی ہوتی ہے بولو علی کے نام سے مشکل کشائی ہوتی ہے جدھر علی ہو ادھر سب خدائی ہوتی ہے مولوی حضرات ذرا اونچی بولن جدھر علی ہو ادھر سب شیر سننا جے تڑپ اٹھو گے علی کا بغض تو پہچان ہے منافق کی صحابہ کہندے نے جس بندے دے بارے چ ڈاؤٹ ہوندا سی شک ہوندا سی بندہ عاشق ہے کہ منافق ہے اسی اودے منہ تے جا کے کہندے رہے ہیں علی بول چھڑو یار سبحان اللہ سبحان اللہ کی کہندے رہے ہیں صحابہ کہندے نے اسی دے منہ تے جا کے کہندے رہے علی علی جے او دا چہرہ جل جاندا رہیا سمجھدے سی اے منافق اے تے جے گلاب دی پھل دی طرح کھل اٹھدا رہیا اسی سمجھدے سی اندروں وی عاشق اے باہروں وی عاشق علی کا بغض تو پہچان ہے منافق کی علی کے عشق سے دل کی صفائی ہوتی ہے جدھر علی ہو ادھر سب خدائی ہوتی ہے تو میں عرض کر رہے ہیں کہ